کل قیامت دریو سی اللہ پاک حافظ قرآن دے والدین کو ایک تاج پوے سن جلے دنیا لے سامنے او غریب ماں پیو آسن دنیا والے دیکھ سن آپس دے اندر تصور کرے سن کوئی کیسی کوئی نبی ہن کوئی کیسی رسول ہن کوئی آیا کیسی کتب ابدال ہن کوئی محدث ہن کوئی عالم ہن کوئی قاری ہن کوئی رسول ہن آواز آسی کوئی ادیب نہیں مفسر نہیں مفکر نہیں نبی نہیں رسول نہیں کتب ابدال نہیں کوئی اللہ دے ولی نہیں تول کون اے او غریب ماں پیو ہیں او جڑے دنیا دے اندر ماں لوگاں دے گھراں دے اندر وانجتے جھاڑو پوچا کرے ہاتھ جوڑا دے انہاں دے اندے گھراں دے وچ وانجتے ایویں برتن مانجتے دو چار پیسے کما دے اس بال کو حافظ قرآن بنائے اے او غریب ماں پیو ہیں جیندہ